बानियान मजलिस सदात उज़ाम दी सफ़ मातम छाई अपने दरबार कबूल ते मंजूर फरमा। इस जिक्र पाक नूं सरकार दे ज़हूर तक इन्हां दियां नस्लां कायम दायम फरमा। मालिक जितने हथ मेरे समेत तेरे दरबार आलिया च बुलंद हैं किसी कमीने दे मोहताज न होवे। वारस दे उन्हें लोगों सन बेवारस समझे साडे हकीकी वारस दा जल ज़हूर फरमा। मालिक अपनी रबूबियत दा वास्ता बे औलाद मोमिनीन सदात नूं आज़ादार नेक साले मातमी फरजंद अता फरमा। जिन दिते ने उन्हां दी ज़िंदगियां दराज फरमा। मशरक मगरब शुमाल जनूब हाजरीन मोमिनीन मोमिनात चूँ हाज़र या गैर हाज़र जमी मरीज़न सेहत कुल्ली अता फरमा। सैयद बाबा नज़र हुसैन शाह साहब, सईद जवेद अली शाह चौधरी, मोहम्मद मुमताज़ गोंदल, मलक सैफुल्ला, मार करमदाद, सईद जाफ़र हुसैन शाह, सईद सफदर हुसैन शाह मरीज़ हैं मालिक सेहत कुल्ली अता फरमा। मलक तैर हुसैन अवान मरीज़ हैं मालिक सेहत कुल्ली अता फरमा। अहल बैत दे घराने लेके सलवात समझ के सलवात अज्जल फरज आल मोहम्मद। शिया सुन्नी हजरात दूर करीब तो आए मोमिनीन सादात करीम करबला दे मातमियान, ये जे जिक्र ते आए बैठे हो, ये जिक्र लोगों की निगाह फजूल हो सी, मगर आज़ादार दी निगाह हर कदम भी मालिक इबादत शामिल करदा है, हर साह भी मालिक इबादत शामिल कर। इस जिक्र ते साडा पैसा लावना फजूल नहीं। फजूल बंदे फजूल गल्लां करदे न, बतमाशा है ते शुगल है। मैं सैयद हो के हाथ जोड़ के हर आज़ादार मोहम्मद दे तवस्सुल नाल तेरे नाल गल करना चाहना। अगर तैन ये तमाशा नज़र आंदा है तो एक बारी गैरतमंद बन के अपने ज़मीर की अदालत च पेश हो के अपने ज़मीर को नतीजा लै तो सही। तमाशियां ते बंदे बहना नाल लै वेंदे, तमाशियां ते धियां नाल लैके वेंदे, तमाशियां ते दुध पींदे बच्चे नाल मावा चा के ले आंदे। ये तमाशा नहीं, रसूल दे पुत्र दा एहसान है। उस मौसम दा एहसान सामने रख के असा जितना हो सके पुरसा देवन दी नीयत आने। ये जिस बूहे ते आए बैठे हो, इत्थे आवना मैं फिर गुजारिश कर रहा फजूल नहीं। करीमे करबला दे जिक्र पाक दी अजमत दसना चाहना। ये जिहड़ी तेरी अख चों एक हंज लुढ़दी है ना, लोगों की निगाह च ये जहरी एक पानी का कतरा है, मगर सुल्तानुल अंबिया शरीयत दे मालिक फरमाया है मम बका अल हुसैन ओ अबका ओ तबाका वजबतुल्लाहुल जन्ना। कोई रोए रोआए रोन वाली शक्ल बनाए, उस बंदे ते जन्नत वाजिब है। जहरा ने पानी का कतरा है, लोगन सिर्फ पानी का कतरा नजर आंदा है, मगर इस दे पिछे तेरी जन्नत पोशीदा है, जन्नत लुकी हुई है। जिस बूहे ते आए बैठे हो, इत्थे आवना गुनाहां दी बख्शिश दा समान। रसूल दा पुत्र तुहाडे हर कदम हर साह ते गुनाह माफ़ कर दे। ये जिस दी एक हंज बंदे ने जन्नत दा मालिक बनावे, वो आप हुसैन कितनी फजीलत दा मालिक होना चाहिए। मैं रवैतन बाबा जी पढ़े ब रसूल दे पुत्र दी जरी दी जियारत दा अजर, यानी पहली निगाह जैर दी हुसैन करीम करबला दी जरी ते पै जाए, उसकी एक निगाह का बदला अल्लाह उसके पिछले सारे गुनाह माफ़ कर छोड़ दे। अगर नवाबे करबला दी जरी दी जियारत ते एक निगाह के बदले चला पिछले गुनाह माफ़ करे तो बंदा सारी जिंदगी रसूल दे पुत्र का जिक्र करे कराए सुने सुनाए, उसका अजर कितना होना चाहिए। मैं फिर फजीलत की गुजारिश पे करदा, करबला वो नगरी है जिसका हर जर्रा गुनाहगार नूं जन्नत का मालिक बने। बड़ा मशहूर वाक़या है कि जनाजा कब्रिस्तान चू गुजरिया, मौला दी नगरी चू ये दफन करना चाहते हैं वादी सलाम करबला। इसके रिश्तेदार राह भूल के करबला वाले पासे आए, तो जिहड़े वेले जनाजे ले के कब्रिस्तान गुजरे ना, रवैतन मिलता है बगुनाहां दी वजह तू जहनमी आई। तो अमीरे कायनात ने अपने एक दरबान नूं आख्या, हुक्म दिता भी जनाजा इत्थे दफन नहीं होना चाहिए। ये जिहड़े वेले रस्ता इस दे रिश्तेदार भुल के करबला चू गुजरे ना, तो करबला दी धूड़ इन्हां दे कदमां नाल उठी, तो धूड़ इस मैयत दे कफन ते पई। भाई सही जी मिंबर दी अजमत दी कसम रवैतन पढ़े, जिस वेले धूड़ करबला दी उड़ के इस मरन वाले दे कफन ते पई, अल्लाह कह चुके हुसैन दी नगरी दी खाक इस मरन वाले दे कफन ते पई है, मैं गुनाह माफ करके देते जन्नत वाजिब कर दा। तुहाड़ियां नस्लां आबाद होवेन, तुहाड़ियां हवेलियां आबाद होवेन। एडी
اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد. اتنی فضیلت جس حسین دے ذکر دیئے کربلا دے مریکلے جنگل اسا ٹائم حسین حل من ناصرین ینصرنا دی صدا بلند کیتی ہے. میرے امام پہ فرمائے کوئی ہے میں حسین دی نصرت کرن والا. شام کربلا کتاب دنائے سنی عالم دین محمد شفیع کاڑوی اس شام کربلا لکھے ہے کائنات دے ذرے ذرے نے حسین کریم کربلا دی یہ صدا سنی ہے جی میں اس صدا دا اثر پینگے ستے ہوئے 6 مہینے دے رباب دے پتر تے ہوئے جڑے بے اولاد ہو جھولی دراز کرے حکم دی تعمیل چند جملے میں باب الہوائی دی مصیبت دے توڑے سامنے پڑھنا چاہنا جڑیاں غرضاں لے کے بیٹھے ہو بندے پورا سال سکھ رکھ دیں اس مجلس دی بندیاں دے ذہنچ منتا ہونی ہیں. یہ منت جڑے بے اولاد ہون عمل دسداں جڑے ویلے شہزادہ علی اصغر دا جھولا برآمد ہوئے نا اس نو صرف لکڑی نہ سمجھیا کرو انجے سمجھیا کرو سائن رباب دا پتر موجود ہے حاضر بھی ہے ناظر بھی ہے تو کوئی مٹھی شے جھولے چ رکھ کے جھولے نہ حرکت دے کے آنکھ نہ بولیاں بولن والا اپنی نالین دا صدقہ میری جھولی نے رنگ لا. اس مجلس تو لے کے آئندہ آمن والے سال دی مجلس تک تیری جھولی نے رنگ ہو سی عقیدت نال کوئی مٹھی شے جھولے چ رکھ کے جھولا جھولایا کرو. چٹیاں راڑی والے مومنین و صدات اپنے آپ نو شہزادے نے پینگے چو زمین تے سٹیا آرکان دے بھار سیدزادہ میرے شہزادے میرے آقا دے بچڑے رڑنا شروع کیتا. علی امیر المومنین دیاں دھیاں دے اتنے وین بلند ہوئے اصغر دی حالت ویک کے جو کریم کربلا میدان کربلا بہنا دے روون دی آواز سنی. بہنا دے خیمے چاہ کے پوچھے نے تفصیل دا وقت نہیں بہنا دے خیمے چاہ کے پوچھے نے توڑے روون دی وجہ ساریاں بیبیاں سارے پردہ داراں مخدرات عصمت نے اصغر والے پاسے اشارہ کیتا ہے آپ نہ رونیاں اس روائے اینج حسین پتر چایا سجیو کھبے رخسار بچڑے دا چم کے فرمیندن میرا لال اے بقراری کیوں ہیں اے بے سکونی تیرے بدن اچ کیوں ہیں چونکہ 3 دن ہو گئے پانی بندے 3 دن ہو گئے ماں دا کھیر نسبیتا پتہ نہیں ہائے کر سو ماتم کر سو میرا منہ تک سو ممبر دی عظمت دی قسم بابے پوچھے اے بے قراری کیوں ہیں نمانیاں نگاہاں پیو دا چہرہ دے کیا دے کہ ہویا جو میں گھوڑے تے نہ چڑھ سکدا. توڑیاں نسلاں آباد ہوئیں بھائی توڑیاں حویلیاں آباد ہوئیں بابا کہ ہویا جو میں نیزے دی جنگ نہ لڑ سکدا بابا کہ ہویا جو میں تلوار نہ چاہ سکدا بابا کہ ہویا جو میں خود تیری نصرت آستے میدان نہ جا سکدا. بابا پتر دی منت ایک واری میں نے نہ دشمنہ دے سامنے لے وان میں انج دا کم کرساں آؤن آلیاں نسلاں دسن اصغر آئی حسین آئی. پتر دی توکل شبیر ڈٹھی میرے امام بچڑن چاہ کے جناب رباب دے نیڑے آ کے آدین رباب اگر تیرا ارادہ ہوئے تیرے پتر نو میں پانی پلا لیا ہوں چادر لاہا کے شبیر دے قدمت ڈاک کے آدیا توڑے اصول میں سمجھ دیاں تیڑے راز اچ گلاں کرن نو میں سمجھ دیاں ایک لازہ پتر میں کو دیو میں تیار کر کے خدمت اچ پیش کر دیاں ماں پتر تیار کیتا تفصیل دا وقت نہیں آم دے ہتھاں تے آکے میری آقا ذاتی نے بچڑا رکھیا جڑ ویلے شبیر چاہ کے ٹرن نہ تے اے حالت آئی اینج اصغر دا منہ چم دے شبیر اینج ہان نہ لا کے پتر نو ٹرن ماتم کر سکدے تے ہاتھ پیارا نہ کرین میں حسین دیاں 13 ضرباں دی قسمیں امراء القیس دی دھی اگے تے ول آئیے قدمہ تے ہاتھ لا کے آئیے جداں دی کنیز تواڈے بوہے تے آئیے میں سوال نہیں کیتا زہرا دا بچڑا آج میرا چھیکڑی سوال تیہا سوال کر دیاں آج میرے سیادے نے اینج نہ اینج حسین آدھے اینج کیوں چاہاں قدمہ چ بہ کے اصغر دی ماں دیئے اینج چیسو نا توڑا منہ ہو سی کربلا لے پاسے میرے صغیر دا منہ ہو سی خیمے آلے پاسے توڑے میدان دے وینیاں تک تے ماں پتر دا راج کے چہرہ ویکھ لے وقت زندگی دے میلن پتہ نہیں ملکات ہووڑی ہیں یا کوئی نہیں ہووڑی میرے امام پتر نو انچ آیا چاہ کے میرا امام بہ رہا ہے گرم ہوا چل دی کھڑی ہے گرم ہوا شہزادن لگی میرے امام نے ردا دا لڑ پتر دے سر تے دیتا این یزیدی فوج کھلو کے ویدی کھڑی ہے جنہ ویکھے ہے نا تینا سمجھئے بہن دے برکے نال وڈا پیارے سے
یقین ہو گیا اس غازی مارا گیا ہے، آپ لازدہ مہمان نے، آؤ سامنے ویکھو، ایک دوجے نال گلاں پہ کر دینا، آؤ سامنے ویکھو، ایڈا غریب ہو گیا جو قرآن میلہ لئی آندے۔ اگر آج قرآن بھی بلند کرے تے قرآن نو بھی تیر مارنے حسین دی مننی کوئی نہیں۔ میں نے قرآن دی قسم شبیر انہاں دی گلاں سنیاں تے فرمایا نہ تک کہ قرآن دا آخری ورکے تواڈی نگاہ دشمن ہو ساتے میں اس صغیر دا کیڑا جرم ہے، ایک گھٹ پانی چڑیو تواڈے باندے دریا دی روانی فرق نہ آوئی سی۔ ایک کتے ہسن تے نچن، ہس ہس کے نچ نچ کے بکواس کر کے آدن پینا جو آپ ہی۔ میں ہر ازادار تو معافی منگی یا ہاتھ جوڑ کے، معافی بندہ اتھے منگ دے، ہاتھ سے یہ زیادہ اتھے جوڑ دے جتھے ننی بدی ہوئے، نہ ہی نہیں بیتے اتنے ازاداران دے سامنے بھائی سعید میں ہاتھ جوڑ کے منت کی تھی ہے، منت جیڑے جملے دی کی تھی ہے وہ ہے جلے ولنا کمینے آکھے ہے نا جو آپ پینے ہی تے بہانے پتر دے کیوں کر دے، منگے آپ تدے سانساں۔ اس ویلے نانے علی پاگلا ہا کے مثل انگاریاں تے اینج وچھا کے 6 مہینے دی کمائی نانے علی پاگ تے لٹا کے اکبر دا بابا کچھ قدم پچھو ہٹ کے فرمائندے نصغر میری خواہش نہیں، میرے نانے دی امت دی خواہش ہے منگ پانی۔ اثر کوشش کیتی ہے تالو نالو زبان نہ لتھی، ذہن چ رکھو نہ منظر باہو 3 دن دا تسا تے پیو آدھا کھڑا ہے میری غربت دا گواہ بن، تالو نالو زبان چچا نہ لتھی، یزیدیاں دا حاسہ بن گیا۔ کریم کربلا ایک قدم اگے جا کے فرمائندے یزید دی فوج ہسدی کھڑی ہے منگ پانی۔ اصغر دی پھر تالو نالو زبان نہ لتھی، ماتم کر سکتے ہیں سینہ پیارا نہ کرے آئے، جڑ ویلے یزیدی ہسدے کھڑے ہیں پتر نو چاہ کے ہتھاں تے بلند کر کے اصغر دا منہ چوم کے فرمائندے میں امام بن کے حکم دینا منگ پانی۔ امام پتھر نو حکم دے وے او بلند ایتا امام دا پوترائی تے باب الحوے جائی این نمانیاں نگاہ آسمان دو ڈٹھس این اشاریاں نال اپنے مالک نال گل کیتی اس میرا اللہ میری دادی دے زخمی پہلو دا واسطے میں اتنی مہلت دے جو میں پیو دے دشمن پیو دی صداقت دا گواہ بن جاواں۔ اے اشارے مالک نال کردہ گئے تالو نالو زبان لاندی آئی، جڑ ویلے تالو نالو صغیر دی زبان لتھی یہ پیو دے ہتھاں دے بیاب مچھلی دی طرح تڑپ کے یزید دی فوج آلے پاسے شہزادہ مخاطب ہو کیا دے ایوہ المسلمون انا تشانون مسلمانوں میں ڈاڈا تساں۔ جس بندے نے شرم آوے تے آج دے دین شرم آوے او سر جھکاوے روحانیت نال ملکہ شام دے بوہے تے وان کے پننے جو تیرے ہیں بھیراما دی مکان آستے گھروں دھیاں نال رلا کے آیا تے کیوں نہیں بخشش دی مہر لگ دی پنی علی دی آلیت ہی کنو سادات و مومنین جڑیاں غیظ غرزاں لے کے بیٹھو غرزاں ذہن چ رکھے آئے پنن دی کوشش کرے آئے 30,000 حرامی دے ہاتھ چو سیدادہ 30,000 حرامی دے ہاتھ چو ہتھیار بھجان ڈھٹھے جدے ہاتھ چ نیزہ ہی نیزہ ڈھٹھا جدے ہاتھ ہی تلوار ہی تلوار ڈھٹھی جدے ہاتھ ہی تیر کمان ڈھٹھا اے 30,000 بندہ ایک دوجہ دے ڈیک کیا دن بکواس کر دین جو یہ باغی ہے بکواس کر دین جو حسین باغی ہے جدے 6 مہینے دے پانی پہ منگ دین یہ باغی تا نہیں ہو سکتا جڑ ویلے یزید دے فوج باغی ہوندی ڈٹھی ہے نا اس حرام زادے جدا ناؤ عمر بن سعد یہ غرمل نو پیر دی ٹھوکر مار کے دے حرامیاں تو خیمے چ بیٹھے میری جتی جنگ بدل دی پئیے جلدی کر حسین دے پتر نو پانی پلا این جاکھن جو اس او گلاس چاہے جڑا لوہے دا چلو پردہ نہ پاویں نہ بچیاں کے گلاس اچ پانی پیوائے سنان دے ذہن چوسی گلاس اچ پائے اے تیر چاہیس جدیاں نوکاں زہر علودان تے تو سا مامانیاں جھولیاں رضادار جان دیو او تیر جیڑا صغیر نو مارے اس جنگاں سیدادہ گھوڑیاں مرندے ہیں ہاتھیاں مرندے ہیں اس بغیرت گوڈی لائی کمان اچ تیر رکھے اس شہزادے دی این گلدہ اس نشانہ لیا قرآن میں نیا دے وناست تیار ہے اس تیر نو چھک دیتی کمان دے دووے سرے آپس اچ رل گئے
ادو سیرے رلین تے دا تیر زمین تے ڈھٹھے عمر سعد دی کلائی ہاتھ پا کے دے منے ہویا تیر انداز آئے تیرا تیر جھن کیوں گیا دے او تیرے تے خدا دی لعنت ہوئے تو دور کھڑوتا ہے میرے نیڑے پہ آؤ جڑی کالی کائنات ہے جدہ میں تیر نو چھک دینا پتہ نہیں اس کالی کائنات دے پچھے صغیر دی ماں کھلوتی ہے صغیر دی بہن کھلوتی ہے صغیر دی پھپھی ہے جڑی رو رو کے آدھی اپنا تیر بھی ویک میرے صغیر دا گل نسل آباد ہونے بھائی تو اڈیاں حویلیاں آباد ہوئے جی میں بسم اللہ کران جڑیاں غرضہ لے کے آئے ہو غرض ذہن چ رکھے آئے پنن دی کوشش کرے آئے میرے بزرگاں بھائیاں دی صفے ماتے میں چھائی علی دی عالم غیر مولمت ہی قبول کرے اس کمین نے دوجی واری تیر نو چھک دیتی صحب مجالس المنتظرین علیہ جملے لکھن کروٹ کروٹ درجات بلند ہوئے اس کمین نے دوجی واری تیر نو چھک دیتی تیر زمین تے ڈھٹھا اے حرامی پھر پوچھ دے حرمل تیرا ہون تیر کیوں جھن گئے اے کمینہ ہسیے تے ہس کے آدھے کے دساں تو آدھے ہیک کے تو آدھے صرف حسین دے صبیر تے صغیر نو آر تیر آدھے میں جڑ ویلے تیر نو چھک دینا تے صغیر دے گل دا نشان نہ لینا میں نے ہیک نہیں میں نے 5 نظر آن دینا میں نے انہیں پہ تپیا لگ دے اصغر دے گل تے محمد دا گل لے محمد دے گل تے علی دا گل لے ماتم ہاتھ ماتم آستے بنی تے یا حسین کر کے سینے تے ضرور مارے ممبر دی عظمت دی قسم ہے کتا ہس کے آدھے تو تیر مار بھامی محمد نو لگے کریماتم تیریاں نسلیں آباد ہوئن تو تیر مار بھامی صغیر نو لگے بھامی محمد نو لگے بھامی علی نو لگے اس تیر چھڑیا ایدو تیر ہوائی ٹرے کتھو لے آوی کربلا لیا ماما دروازے تے کھلوتی ہے امرال قیس دی دھی اچھا بین کر کے رنیے تے رو کیا دی اصغر ہوشیار اصغر خبردار ماں نال کیتا وعدہ یاد رکھے اصغر تیری زندگی جائے تیرے باپ بن تیر نہ لگے ایدو تیر چلی ہے ایدو ماں دا آواز شغیر دے کلتے آیا این تڑپیے اچھل کے آندے تیر نو اپنے گل لچلیس کوئی بات تو اڈے ہستے نوی نہیں تیر دیاں 3 نوکاں ایک نوک حسین دی باہیں چل لگی دوجی نوک صغیر دا اس کان تو اس کان تک گلا زبا چکیتا اے جڑ ویلے گل زبا ہویا نا تو حسین باہا لئی نوک کڑ کے پتر دا منہ چمکیا دین آنکھیں تیر کڈھاں صغیر پیو دو نمانیاں نگاہاں دے کے آدھے تیر بادج کڈھیں پہلے پتر نو دس میری ماں تے راضی ہے اور توڑیاں نسلیں آباد ہوئے کیڑی سونی مکان دے رہے ہو سین رباب توڑیاں گھران وسطہ رکھے جڑیاں غرضہ لے کے بیٹھو کوشش ضرور کرے آئے میری ماں تے راضی ہیں شبیر آدھے تیرے تے بھی راضی ہیں تیری ماں تے بھی راضی ہیں اس ویلے نمانیاں نگاہاں پیو دا چہرہ دیکھ کے آدھے بابا تین کڈنے تیر میرے گالی چو نکلنے میری روح پرواز کر وینی ہے بابا پتر منت کر دئی آخری ویلے کوئی سوال کرا منے سے حسین آدھے جدے تیرے جائے صغیر مردے کھڑے ہوئے پیو نہ مننے منا کے منا ونئی اصغر آدھے بابا کوئی شاہ نہ منندہ یا کچھ منا ونا چاہنا تیر کڑھنئی تے پہلے دادا ابراہیم بلا دادا اسماعیل بلا بقیہ چو زخمی پہلو علی ماں بلا دروازے تے کھلوتیاں بہنن سڑ مار میرے گلے چو تیر نکلدا دیکھن تیرا تیر کڑھدا ویکھن صغیر پتر دی توکل شبیر ڈٹھی انج بیٹھے جو نمازی تشہد اچ بند ایویں تشہد آلی حالت اچ بے کہ میرے امام نے زانوہ تے پتر نو سینے بھار لٹائے ماتم کر سکنے تے سینہ پیارا نہ کرے آئی شبیر پتر دے گال چاہتا اللہ لے تیر جہت پائے مر گیوں بات جملہ آکھا کوئی بی بی یہ جائے اصغر دی کن ملنی شروع کی تھی حسین دے کاؤنے احسان لاونا لا ہولی ہولی آواز آئیے دادیاں پوترے وڑے پیارے ہولے ہون تے میرے صغیر تے راضی ہے میں نے پاسے دا درد بھول گیا ہے میرے کولو بکیا چھوٹ گیا ہے کریماتم باب الحوائی دا میں پرست ویش کردانی صغیر دے گل دا تیر نکلی ہے تو سارے سیہ جان دیو مومنین و صدات جان دیو تیر نکلی ہے خون دا فوارہ نکلی ہے شبیر تیر زمین دا سڑ کے پتر دے گاٹے علا خون اپنے ہتھاں تلی ہے قرآن دی منتی قسمیں تیر دا نکلنا ہاں خون دا فوارہ نکلی ہے شبیر پتر دا خون ہتھاں تلی ہے
آسمان نو سٹن دا ارادہ کیتا ہے، آسمان دی آواز یہ بے گناہ بچڑے دا خون میرے تے نہ سٹے، قیامت تک بارش نہ اسی زمین تے سٹن دا ارادہ کیتا ہے، ذرے ذرے چو آواز آئیے قیامت تک انگوری پیدا نہ ہو سی، ماتم کرنے تا سینہ پیار نہ کرے شبیر آدھے اصغر لال جی بابا، انکار آسمان کو ہے راضی زمین نہیں، اصغر تیرے خون کا ٹھکانہ کہیں نہیں، اللہ دی کائنات ہے پہلا پیو ہے جس پتر دے گاٹے دے خون نال داری دا خداب۔ شرم کیتی بیٹھے ہو، شرم کیتی بیٹھے ہو، پینی علی دی آلی ادھی کنو جی، اے پہلا پیو ہے جس پتر دے گاٹے دے خون نال داری دا خداب کیتا ہے، شبیر پتر چاہ کے ٹرے این جہان نال لائس اتے ریدہ دا لڑ دیتے سے این ٹردہ آندہ یو ہکرے دے ٹبے نالو گزردہ کھڑائی جو سامنے گھوڑے سوار آئے، گھوڑے دیا واقعہ جال کیا دے پردیسی اللہ راسی مسافر زخمی، میں دور دا مسافر اللہ دنائی میرے تیسان لا، میں دسا مدینے آلے حسین دے کتھے ڈیرے لگے ہوئے، شبیر نو پتر بھول گیا ہے، پتر نو زمین تے رکھے، زخمی دو بے ہاتھ زخمی پیشانی تے لاکہ دے بسم اللہ میری سغرا دکا سید، بسم اللہ میری نکڑی دھی دکا سید، بسم اللہ چالی لگیاں حویلیاں جوین کرنالی دکا سید، کاسد گھوڑا تو درک مار کیا دے میں تے کاسنا انشاءاللہ تو حسین نہ ہو، ماتم حسین یا حسین یا حسین۔